السلام علیکم۔ کی حال ہے ویرو؟ امید کردے آں سب خیریت نال ہی ہون گے تے میں تہاڈا اپنا ویر بشارت علی عارف والا توں۔ گل کرنے آں یار، اک وقت دا چودھری بندہ سی تے اوہدا نا اک دن پھرن ٹرن تے سیر کرن دے علاقے دے وچ دل کیتا کہ میں پھر ٹر کے آواں، سیر کر کے آواں۔ اوہدا دل کیتا کہ سمندر تے جا اوہ نا کشتی دے وچ بیٹھا، نال اوہنے اپنے نوکر چاکر وی لے تے ساریاں نوں کشتی چ لے کے بہہ گیا۔ جدوں کشتی دے وچ لے کے بہہ گیا نا، تے اوہناں نوکراں دے وچ اک اس طرح دا نوکر وی سی کہ اوہ کشتی دے وچ بیٹھا ہویا وی ڈردا سی۔ بیٹھا ہویا وی ڈردا سی تے چودھری نوں کدی غصہ بڑا جیہا اوہدے تے آوے بھئی یار، جے اگر کشتی ڈبی وی تے اسی ایہدے نال آں، اسی وی نال ہی ڈباں گے، مراں گے۔ بھئی ایہہ کلا تے نہیں، جیہڑیاں سمندر دیاں لہراں ہون، چھلاں ہون، اوہناں دے نال کشتی ہیٹھاں اتے ہو جاوے، الٹ جاوے یا ڈب جاوے، بھئی ایہہ کلا ہی ڈبے گا، اسی وی تے نال ہی ڈباں گے۔ اوہ کشتی دے وچ اک دانا آدمی بڑا سیانا بیٹھا ہویا سی۔ اوہنے چودھری نوں کہیا، اوہنے کہیا، "چودھری صاحب، جے اگر تسی حکم دیو، تہاڈا حکم ہووے تے میں اس بندے دا ڈر لاہ دیاں؟" بندہ اگے چودھری چاہندا سی، چودھری نے کہیا، "منٹ مار، ایہدا ڈر لاہ۔" منٹ ماری آ۔ اوہنے کی کہیا، اوہنے جیہڑے نال دے نوکر سی، اوہناں نوں، جیہڑا دانا آدمی سی نا، اوہنے کہیا بھئی ایہنوں چک کے سمندر دے وچ سٹ دے۔ جدوں اوہناں چک کے سمندر دے وچ ماریا، اوہنوں دو چار گوتے آئے، 10، تے جدوں ویکھیا بھئی ہن ایہدا ڈر لہہ گیا، اوہنے بابا جی جیہڑا نا دانے آدمی نے فیر نوکراں نوں کہیا کہ ایہنوں باہر کڈھو تے کشتی دے وچ باہر۔ اوہناں نے پھڑیا سمندر چوں، کسے نے والاں توں پھڑیا، کسے نے بانہہ توں پھڑیا، کسے نے پیراں توں پھڑیا تے کشتی دے وچ پاتا۔ تے بندہ بڑا ریلیکس ہو کے بہہ گیا، بڑا فریش ہو کے بہہ گیا۔ تے چودھری دانے آدمی نوں پچھدا بھئی یار، کچھ دیر پہلے ایہہ بندہ سمندر دے وچوں ڈردا سی تے توں فیر چک کے تے ایہنوں وچ ہی مار رہیا، ایہدا کی؟ تے ڈر وی ایہدا لہہ گیا۔ اوہ دانے آدمی نے گل بڑی سوہنی کیتی، اوہنے کہیا، "چودھری صاحب، ایہنے کدی سمندر دیاں لہراں ویکھیاں ہی نہیں سی تے نہ ایہہ وچارا کدی زندگی چ کشتی چ بیٹھا سی۔ جے کتے بیٹھا ہوندا کشتی دے وچ، ایہنے سمندر دیاں لہراں ویکھیاں ہوندیاں تے بالکل نہ ڈردا۔ تے ہن ایہہ ڈردا نہیں۔" تے ایہہ گل جیہڑی ہے نا، دانے آدمی نے فیر زندگی دی، انسانی زندگی دے نال تھوڑی جیہی اٹیچ کر کے جواب دتا۔ اوہنے کہیا کہ جیہڑے بندے نے کدی مصیبت دیکھی نہیں نا، اوہنوں پتہ ہی نہیں سکھ دا، اوہنوں پتہ ہی نہیں سکھ دا۔ ایہہ جیہڑے بندے چھوٹیاں چھوٹیاں خوشیاں توں محروم رہ جاندے آ، جیہڑے بندے اپنے انا دے وچ رہ جاندے آ نا، اوہ فیر خطا کھاندے آ۔ اسے طرح ہی فیر بابے نے، دانا آدمی نے گل سنائی۔ اوہنے کہیا کہ بندہ جے کسے نوں پچھنا ہے نا، تے اوہنوں پچھو جیہڑا مصیبت دے وچوں نکلیا، یا جیہنے مصیبت دیکھی یا ماڑا ٹائم دیکھیا، اوہنوں ٹائم the پچھو سکھ دا، اوہنوں ڈر دا پچھو۔ تے لہٰذا گل کرن دا مقصد ایہہ آ کہ ایہہ چھوٹیاں چھوٹیاں خوشیاں نوں ضائع نہ کریا کرو تے وقت نوں بڑا قیمتی سمجھیا کرو۔ ایہہ بہت چنگی چیز آ، اک واری ہتھوں نکل جاوے تے واپس نہیں آندا۔ ٹھیک ہے نا؟ جے گل چنگی لگی ہووے تے چینل نوں سبسکرائب کریا جو، تاکہ آؤن والی ہر ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ ہسدے رہوو تے وسدے رہوو۔